نے فرمایا میری امت دے یوسف انہاں دا نام ہے جریر بن عبداللہ البجلی. نگاہ عنایت دی گل، یہ ضروری نہیں ہوندا کہ ایتھے بیٹھو تے نگاہ پینی، نہ جتھے بھی بس پہ جائے ایک نگاہ. تے مسجد دے اندر داخل ہوئے یا کوئی گھر سی جتھے حضور پر نور صلی اللہ علیہ وسلم جلوہ گر سن، تے رش بڑا سی تے جگہ نہیں سی اگے، جتھے بندہ اپنے جوڑے لا کے اندر آندا ہے اتھے جگہ ملی تے اتھے ہی حضرت جریر بن عبداللہ البجلی بہ گئے، حضور دی نگاہ پہ گئی. تم کہہ رہے ہیں نگاہ عنایت منگو، حضور دی نگاہ پہ گئے، وہ سب تو پیچھے بیٹھے. سرکار نے دیکھیا جریر بن عبداللہ جڑی سمت دے سب تو سونے صحابی ان پیچھے بیٹھے ہیں. فلف رداءہ صلی اللہ علیہ وآلہ وسلم، حضور نے اپنی مبارک چادر نہ لپیٹ کے، کسی دا اشارہ حضور جیسا نہیں تے کسی دا ہاتھ حضور ورگا نہیں تے کسی دی چادر رسول اللہ دی چادر اطہر ورگی نہیں ہو سکتی. حضور نے چادر مبارک نو لپیٹیا تے لپیٹ کے تے چادر انہاں دی طرف انہاں نو عنایت کیتی. فرمایا اجلس علیہا، میں چادر اینو زمین تے اینو پھیلاؤ، اینو زمین دے اوتے رکھو تے پھر اس چادر دے اوتے بیٹھو، کیونکہ اوتھے بہن والی جگہ نہیں. دلو ہو کے گل سننا، راوی دے اوتے تسی صبح کھلو جاؤ تے جڑیاں گڈیاں ادھروں جنوب تو آندیاں انہاں دے پیچھے ایک جملہ لکھیا ہوندا ہے کھیڑ مقدراں دی. مولانا روم فرماندے نے جے مقدر دے اندر ہدایت نہ ہوے او حضور نو ویکھ کے بھی ابو لہب رہندا ہے، تے جے بختاں تے لیکھاں تے نصیباں تے قسمت دے اندر ہدایت ہوے اونے حضور نو نہ وی تکیا ہوے پھر بھی ویسے ترقی بڑھ جاندا ہے. کوئی تھرمامیٹر نہیں میری دونوں جیباں چیک کر سکتے ہو جی کہ میں تانوں لاواں انج کر کے تے تواڈے اندر عشق رسول آ جائے. ہاں میں تانوں پاکان امت دیاں گلاں سنانیاں، بڑے امت دے جڑے دلیر ہیں انہاں دیاں گلاں سنانیاں، انہاں دیاں گلاں دے نال اللہ دل دی جڑی زمین ہے اینو اللہ تعالیٰ زرخیز بنا چھڑدا ہے. تے کھیڑ مقدرن دی ہے جے مقدر وچ ہدایت نہ ہوے او ویکھ کے بھی ابو جہل رہندا ہے، تے جے بختاں دے اندر ہدایت ہوے انہیں نہ بھی ویکھیا ہوے منڈا بھی ترکھانا دا ہوے تے اللہ انہوں علم و دین بنا چھڑدا ہے. تے بختاں دے اندر ہدایت نہ ہوے تے ویکھ کے بھی اتبا رہندا ہے، ولید رہندا ہے تے شیبہ رہندا ہے. تے نہ ویکھیا ہوے لیکن بختاں دے اندر ہدایت ہوے تے منڈا ہوے کانسٹیبل پولیس والا ہوے تے اللہ انہوں ممتاز قادری بنا چھڑدا ہے. وقتاں دے اندر ہدایت نہ ہوئے تے طائف والے رستہ روک چھڑ دیں، تکلیفاں دیں دیں اور کہندیں اخرج یا محمد ام بلدنا، اے نبی ہمارے شہر سے واپس چلے جائیں آپ. کہندیں ساڑھے شہر چو، حالانکہ شہر سارے رسول اللہ دے تے جے وقتاں دے اندر ہدایت ہوئے اگلے وہیل شہر تے بیٹھے ہوں تے امیر المجاہدین بن جاتے ہیں. پھر وہ کہندیں نہیں یار اجی سواد نہیں آیا، کوئی گل نہیں، اے پولیس والے نے کسیٹیا ہے اتو تکا دے رہے تے بابا جی سیڑھیاں دے اتو گردے ہوئے تھلے آ رہے ہیں، وہیل چیئر بھی گئی، پگڑی شریف بھی کھل گئی، تو انہوں نے سر دے اتے ڈنڈے بھی مارے تے وہ ڈنڈے مار رہے ہیں نہ بابا جی ہس رہے ہیں. تے ہدایت دی گل ہے، بختن دی گل ہے، قسمت دی گل ہے، مقدر دی گل ہے. پولیس والے کہندے نے عجیب بابا ہے اسی نو کٹ رہے ہیں، ہس رہا ہے. تو کہندے نے یار نصیب دی گل ہے، جنہاں واسطے تسی کٹ رہے ہو او تانوں نہیں ویکھ رہے، جنہاں واسطے مینوں کٹیا جا رہا ہے او مینوں ویکھ رہے ہیں. سرکار نے فرمایا کہ اے چادر دے اتے بیٹھ جاؤ. صحابی کی کہہ رہے ہیں نگو آج دا کوئی ہوندا جی ٹھیک ہے جی حکم ہے، حکم مل گیا تو بیٹھ جائیں، چادر نیچے رکھ لیں، حکم ہے چادر دے اتے بیٹھو، حضور دا حکم ہے. اور اللہ فرماندا ہے وما آتاکم الرسول فخذوہ، جو میرا حبیب کہہ دے کر گزرو. حضرت جریر نے سنیا حضور نے فرمایا کہ چادر تے بیٹھو، لیکن چادر نو لے کے قبلہ ووضعہ علی صدرہ، پہلے اکھاں تے لایا چومیا تے پھر سینے نال لا لیا. حضور دی چادر نو جڑا بوسے دے رہا ہے او حضور دے نام نو کتنی واری چمدا ہے. اقبال کہندا سیرت فرزندہا ظلمہا جوہر صدق و صفا ظلمہا. اقبال کہندا ماما چنگی ہوون تے پتر نبی دے عاشق ہوندے نے. کہندے دلیل کیا ہے انگوٹھے چومنے پر؟ میں کہا پتر دی کنڈ چومدے ہیں، کی دلیل ہے؟ کہندا پتر نہیں ہے، چنگا نہیں لگتا، لال ہے میرا پتر ہے. میں کہ عجیب گل ہے، تینوں تیرا پتر چنگا لگتا ہے، سانو نبی پاک کا نام نہیں چنگا لگتا.